السلام علیکم سارے دوستاں نوں۔ اس ٹائم میں تہانوں دکھاؤن لگیا کہ پنڈ دا جیہڑا اک اصل ماحول ہے، اوہ کس طرح دا ہوندا اور پنڈ the life کس طرح دی ہے۔ میں چونکہ اپنے پنڈ آیا ہاں، اس لئی میں تہانوں سارے اصل پنڈ دے وچ کی ہوندا ہے، کس طرح ہوندا ہے، اوہ تہانوں دکھانا واں۔ لو جی، ایہہ میں تہانوں دکھا رہیا ہاں کہ ایتھے پنڈ دے وچ خاص کر گرمی دے وچ مجھاں نوں پانی کس طرح پوایا جاندا ہے اور گرمی دے وچ اوہناں دا نہانا کتنا ضروری ہوندا ہے۔ خاص کر تے جیہڑیاں مجھاں ہوندیاں نیں، اوہناں واسطے اس طرح دی جگہ بنائی جاندی اور فیر پانی اوہدے وچ کھڑا کیتا جاندا ہے۔ تھوڑا جیہا پانی دا وی خیال رکھیا جاندا ہے کہ پانی کوئی زیادہ دن کھڑا نہ رہوے، جوڑ نہ بن جاوے۔ مجھاں فیر ایتھوں پانی اک تے پیندیاں نیں تے دوسری گرمی دے وچ جتنی دیر اوہ کوئی گھنٹہ ڈیڑھ نہاندیاں نیں تاکہ اوہناں دی گرمی ختم ہوندی ہے۔ ایہہ کوئی ایہناں دا کوئی فطری اس طرح دا عمل ہے کہ مجھ دا پانی دے نال بڑا اک گہرا جیہڑا ریلیشن ہے اوہ بندا ہے۔ مجھ نوں تسی گرمی دے وچ نواؤ گے نہیں تے اوہ ہو سکدا ہے کوئی پٹھے کھانا وی چھڈ دیندی ہے، بہت زیادہ گرمی اوہنوں محسوس ہون لگ پیندی ہے۔ تے ایہہ سامنے جیہڑا ٹمب والا تہانوں اک بندہ نظر آ رہیا ہے، ایہہ ہے مجھاں دا چھیڑو، ایہدا ناں علی احمد ہے۔ تے علی احمد دوہڑے ماہیے بڑے سوہنے سناندا ہے، پر اس ٹائم ہن علی احمد روزے دے نال ہے۔ علی احمد توں ہن دوہڑے سننا بڑا عجیب جیہا ہوئے گا۔ سارے دن دا وچارا جیہڑا ہے نا بھکھا پیاسا۔ میں کیمرہ تھوڑا جیہا تہانوں اگے قریب کر کے دکھانا تاکہ پورا تسی ایہہ ویکھ پاؤ کہ کیویں مجھاں اپنے طور تے انجوائے کر رہیاں پانی دے وچ آ کے۔ لو جی، ایہدا تے ہو گیا شوق پورا۔ ایہنے تے آکھیا بھئی میں تاں بس اتنی دیر ہی ہن بیٹھنا۔ ہن ایہنے جانا ہے اگے، اس دے پٹھے پائے پئے ہونے نیں، کیونکہ سلیم صاحب اگے کھڑے نیں، اوہناں نے پٹھے پا دتے نیں۔ ہن ایہناں دے پٹھیاں دا کم شروع ہو جانا۔ ایہہ اک بکریاں، چھوٹے جانور، کیونکہ بکریاں پانی دے وچ نہیں نہاندیاں نہوندیاں، ایہناں نوں اتنی ضرورت نہیں ہوندی، صرف پیندیاں ہی ہن۔ ایہناں نوں صرف چارہ بس چاہیدا ہوندا۔ ایہہ ہے اوہ اصل جیہڑا ریئل ماحول ہے اک پنڈ دا۔ باقی تے تہانوں ایویں لوک ادھر ادھر دی چیزاں وکھا دیندے نیں، لیکن اگر کوئی اصل لائف دکھانی ہے تے اوہ فیر ایہی ہے۔ ایہہ پچھے چارہ کٹن والی مشین ہے اور اوہ پچھے جیہڑی تہانوں نظر آ رہی ہے، ایہہ مسجد ہے پنڈ دی ایتھے۔ سو واپس آندے ہاں جی آپاں مجھاں والی سائیڈ تے۔ میں جس طرح تہانوں دس رہیا کہ تھوڑا جیہا ایہناں نوں ویکھو کہ کس طرح کتنیاں خوش ہن، اٹھن دا نام نہیں اوہناں نے لے رہیاں۔ ہاں، ایتھے کچھ تہانوں قریب توں نظر آ رہی۔ ایہہ پچھے جیہڑا میں جس طرح تہانوں دسیا، علی احمد ایہناں نوں جیہڑا چھیڑدا ہے، چھیڑو اس نوں کہیا جاندا۔ ویسے ایہہ وی ہے کہ تسی سانوں ایہہ وی دسنا کہ تسی اپنی مقامی جیہڑی زبان ہے، اوہدے وچ جیہڑا مجھاں چران والا یا اوہناں نوں سانبھن والا، چھیڑن والا، جیہڑا مجھاں نوں چھیڑدا ہے، باہر جا کے چراندا ہے، اس نوں کی آکھدے ہو؟ ساڈے ایتھے چھیڑو آکھیا جاندا ہے۔ اور ایہہ اس طرح پتہ لگدا ہے کہ کیہڑا لفظ کتھے کس طرح استعمال ہو رہی ہے۔ اوہ مجھاں وی دو رنگ دیاں نیں، اک کالے رنگ دی ہے، اوہ دوسری جیہڑی درمیان وچ بیٹھی، اوہنوں ایتھے بولدے نیں کیلی مجھ، کیلی مجھ۔ ہن ایہہ ساڈے ایریے دے وچ کیلی دا لفظ استعمال ہوندا ہے۔ پتہ نہیں ہن تہاڈے ایریے دے وچ اس نوں کیہڑے رنگ والی مجھ بولیا جاندا۔ ہولی ہولی سرکدیاں جا رہیاں نیں اگے۔ شاید اک کافی دیر دا اس نے لے کے رکھیا پچھے، اوہدی وی کوشش ہے چھیڑو دی وی کہ اک نکلن، اپنے طور تے اٹھانا چاہ رہی ہے۔ ایہہ تسی دیکھ پاؤ تے اوہ دیکھو، اس نے روڑے مارے۔ ایتھے رکھ۔ کیونکہ علی احمد وی اس ٹائم غصے چ ہے کہ نکل کیوں نہیں رہیاں۔ ایہناں نے پٹھے کس ٹائم کھانے نیں، فیر اوہناں نے ایہناں نوں چونا وی ہے دودھ دے اگے، کیونکہ شام ہون چلی۔ دن دا میں تہانوں دکھا دیاں کہ دن کتھے چل چکیا۔ ایہہ دن نظر ہے، بالکل اینڈ ہو چکا، افطاری توں کوئی ادھا گھنٹہ باقی ہے۔ شاید ایہی وجہ ہے کہ علی احمد نوں چاہندا ہے کہ نکلن۔ لو جی، ایہدے نال ہی اجازت دیو، ملدے ہاں کسے اگلی ویڈیو دے نال۔ جیندے وسدے رہو، خوش رہو تے خوش رکھو۔